دس دئیے، فیر بنھاں پگ سر تے۔ دوستو، اج اسیں آئے ہوئے آں، ساڈی پوری ٹیم، گردوارہ کرتارپور صاحب، اور اسیں اوہ جیہڑا اک لانگھا ہے، اوہدے بارے ساری ڈیٹیل ڈاکومنٹری اور موویز وغیرہ اوہ بنا رہے آں۔ اور جیہڑا اوہ لانگھا ہے، بالکل جتھوں اک سانوں دسیا جا رہی ہے کہ اگر لانگھا کل نوں انڈیا بارڈر کھولدا ہے تے اوہ کیہڑا بنے گا، اوہ اسیں تہانوں ایس ٹائم وکھا رہے آں۔ ایس توں اگے فیر اک 2 کلومیٹر ہے بارڈر، اور ایہہ اوہ رستہ ہے، درمیان دے وچ اک نالا آئے گا، اور نالے توں اگے فیر ہے کوئی تقریباً ادھے کلومیٹر اگے دریائے راوی آ جاندا ہے۔ سو ایہہ دو پل جیہڑے ہن، ایہدے تے ساڈی سرکار نوں سوچنا پینا ہے ایہدے بنان تے، اگر انڈیا اوہ اپنا بارڈر کھولن تے اوہ رضامند ہو جاندا ہے۔ ساڈے نال ہن احسان باجوہ صاحب، جو کہ ایتھوں دے رہن والے ہن، اس لئی اوہناں نوں ساری ایتھوں دے راہواں دا اور اس سارے ایریے دا، جغرافیے دا بہت اچھی طرح پتہ ہے۔ باجوہ صاحب، ایہہ جیہڑا لانگھا بنے گا، اس دے بارے کی خیال کردے ہو کہ اوہ ایہی بنے گا اور اوہدے واسطے کتنا کو ٹائم چاہیدا ہے؟ کوئی ظاہری جیہی گل ہے، کوئی دو چار بندیاں نے نہیں آنا۔ سکھاں دا اک مذہبی مقام ہے اور ایہہ اگر لانگھا کھلدا ہے، ایہہ رستہ کھلدا ہے تے لکھاں لوکاں نے آنا ہے، اور لکھاں لوکاں دے واسطے ایتھے کی انتظام ہوئے گا، کس طرح رستہ جیہڑا ہے، اوہدے بارے کی خیال کردے ہو کہ کی ہونا چاہیدا ہے، کس طرح ہونا چاہیدا ہے؟ ہاں جی، مہربانی جی، احمد رضا صاحب۔ گل ایہہ ہے کہ میری کنڈ دے والے پاسے، میرے پچھلے پاسے سدھا ایتھوں 3، 3.5 کلومیٹر بارڈر ہے، اوہدے توں پہلاں راوی ہے۔ ٹھیک ہے۔ اسیں ایہہ ندی بئیں دے کنڈھے تے کھلوتے ہوئے آں۔ ایہہ ندی کیہڑی ہے جی؟ ایہہ بئیں، بئیں ایہنوں آکھدے نیں، وئیں وی آکھدے نیں۔ ٹھیک ہے۔ سیالکوٹ دے مشہور پنج نالے سن جدوں پرانا ضلع سیالکوٹ سی۔ ٹھیک ہے۔ نالہ عائیک، نالہ دیک، نالہ پلکھو، نالہ بسنتر تے ندی بئیں۔ ٹھیک ہے۔ ایہہ وی نال نال ہی آؤندی ہے تے اگوں جا کے راوی چ پے جاندی ہے۔ ایس ندی جیہڑی ہے، ایہہ تسیں ویکھ رہے ہو کہ گردوارے توں شاید 3-4 کلے دور ہے۔ ہاں، کوئی ادھا کلومیٹر اسیں کہہ سکدے آں۔ ادھا کلومیٹر وی نہیں ہے، بلکہ 1.5-2 فرلانگ ہے۔ ہاں۔ تے اوہدے توں پچھے میرے پچھلے پاسے اگے جا کے کوئی کلومیٹر تے ڈیڑھ تے راوی ہے، اور اوہ راوی جیہڑی ہے کراس کر کے اگے کوئی 2 کلومیٹر دے اتے اوہ جگہ، جیہڑی جگہ توں درشن گردوارہ صاحب دا کردے نیں۔ ٹھیک ہے۔ اور اس ساری جگہ دے وچ کوئی دو تن پل، کیونکہ ایتھے بہت زیادہ نالے نیں، پل شل بنھنے پین گے اور کھلا لانگھا بنا کے اور ایہنوں بند کرتا جائے دوالے تاراں لا کے اور یا دیوار بنا کے، تے میں سمجھنا بہت زیادہ بہتر ہے اور اوہناں لوکاں واسطے بغیر ویزے توں آؤن دا۔ اور پاکستان دے لوک ایہدا بہت سواگت وی کر رہے نیں اور بڑا چاء وی اوہناں لوکاں نوں، جیہڑے خاص کر ایتھے سکھ نیں، کہ بھئی ساڈی اودھر جیہڑے بھرا نیں سکھ، اوہناں واسطے آؤنا جیہڑا سوکھا ہو جائے گا۔ اور انڈیا دے سکھ جیہڑے نیں، اوہناں واسطے وی یقینی بہت زیادہ خوشی دا باعث ہوئے گا، کیونکہ اوہ وچارے اوہ جیہڑا درشنی پوائنٹ ہے، اوہدے اتوں دوربین راہیں ویکھ کے اور اوہ روندے نیں اور یاد کردے نیں کہ ایہہ جیہڑا، کیونکہ ایہہ بڑی پوتر جگہ ہے، جیہڑی جگہ تے حضرت گرو نانک دیو جی سورگ باس ہوئے اور اوتھے اوہناں دی قبر وی ہے اور جیہڑا، مطلب ایہہ اوہناں دی اوہ جیہڑی جگہ تے اوہناں دا سنسکار کیتا گیا، اوہ وی جگہ موجود ہے۔ تے ایہہ جگہ جیہڑی ہے سکھ اتہاس وچ بڑی اہمیت دی حامل ہے اور اس واسطے اودھروں دی اگر لاہور دے راہ آؤن تے اوہ 130 کلومیٹر سفر بندا ہے اور کئی واری سیکیورٹی دے مسئلیاں دی وجہ نال اوہ ساری سنگت نوں ایتھے لیایا وی نہیں جا سکدا۔ تو میں سمجھنا ایتھوں the government Pakistan, سارا خرچ گورنمنٹ آف پاکستان دا ہونا ہے۔ اگر اوہدے تے ایگری ہو گئی ہے تے انڈیا نوں وی ایہہ قبول کر لینا چاہیدا ہے اور اوہناں نوں ہسدے متھے ایہنوں قبول کرنا چاہیدا ہے۔ اور ایہدے نال اوہناں the community, Indian لوک جیہڑے نیں، جیہڑی 2% آبادی ہے، 3% آبادی ہے، اوہناں دا دل راضی ہوئے گا، اوہ اپنی مذہبی عبادت گاہ دے اتے آ کے متھا ٹیک سکن گے اور آسانی نال خوشیاں منا سکن گے۔ بہت شکریہ جی۔ ایہہ جس جگہ تے اسیں کھڑے آں، اوتھوں ہے گردوارہ کرتارپور صاحب دا نظارہ تسیں لے سکدے ہو۔ ہن بالکل جس طرح پہلے گل ہو رہی سی، اگر ایہہ انڈیا اپنے طور تے بارڈر کھولدا ہے تے ایہہ سہولت انڈین شہریاں واسطے ہوئے گی، کیونکہ سکھ جیہڑا اوتھوں آنا ہے، اوہ انڈین شہری وی تے ہے نا، اور اوہناں نوں اپنے شہریاں واسطے ایہہ سہولت دینی چاہیدی ہے۔ جیہڑا اوہناں دا اک مذہبی عبادت گاہ ہے، ایتھوں دے رستہ کھولنا چاہیدا ہے، اس نوں کجھ آسان کرنا چاہیدا ہے، اور باقی کم سارا اوہ پاکستان حکومت دا ہے، پاکستان گورنمنٹ دا ہے، اور اوہ ظاہری گل ہے کہ اوہ کرن گے۔ ایتھے روڈ بناندے نیں، ایہہ دو پلاں بندیاں نیں اور اوہناں دے سیکیورٹی پرپز واسطے کوئی سائیڈاں تے کوئی واڑ بنائی جاندی ہے، جو جو بنایا جاندا ہے، اوہ بالکل پاکستانی گورنمنٹ دے ذمے ہے، اوہ انڈین گورنمنٹ دے ذمے نہیں ہے۔ سو انڈین گورنمنٹ نوں اکو ہی کم کرنا چاہیدا ہے کہ اپنا ایہہ بارڈر کھول دیوے اور اپنے شہریاں نوں ایہہ سہولت جیہڑے ہے اوہناں نوں مل جاوے۔ اجازت دیو، ملدے ہاں کسے اگلی ویڈیو دے نال۔ اللہ بیلی جی۔